حضرت امام حسین بن علی رضی اللہ تعالی عنہ دا دوسرا نام حضرت عبداللہ بن زبیر، تیسرا حضرت عبداللہ بن عمر، اور چوتھے عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی عنہما۔ یزید دا خط جدو ولید بن عتبہ نہ ملیا، انہیں مروان نو بلا کے تے پوچھا کہ تیرا مشورہ کیے؟ مروان کہنے لگا کہ حسین نو بلواؤ، اگر تے وہ یزید دی بیعت کرن تے فابہا تے نہ کرن تے اسے ویلے انہاں دا سر قلم کر دے۔ اے مروان اوہی ظالم انسان ہے کہ ایدہ باپ حکم رسول کریم علیہ السلام دی بارگاہ وچ آیا نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا گرگٹ دا پتر گرگٹ، مروان دا باپ اوہی انسان ہے جنہیں میرے نبی نے مدینہ طیبہ تو جلا وطن کر دیتا سی۔ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نا جدو نبی پاک نے فرما سی نا کہ مروان دا باپ حکم گرگٹ دا بیٹا گرگٹ ہے، یعنی رنگ بدلن والا جانور منافق۔ اس ویلے اے مروان اپنے باپ دی پشت وچ سی، یعنی کہ اے بھی او دے مطابق ہے۔ مروان ساری زندگی نبی کریم علیہ السلام دی اہل بیت اطہار نہ دشمنی رکھی۔ گورنر مدینہ نے جدو حضرت امام حسین نے پیغام بھیجا کہ ذرا تشریف گورنر ہاؤس لے کے آؤ، آپ گئے۔ یزید کا خط لکھا کہ گورنر نے آکھیا کہ حضور آج یزید نے خط بھیجا تے تہاڈا کی حکم ہے؟ آپ نے فرمایا تیرا کی ارادہ ہے؟ ولید بن عتبہ نبی دی اہل بیت دا نوکر سی، ہاتھ جوڑ کے کہنے لگا سونیا گورنر نہیں تیری جتی دی نوک تو وار دے ماں۔ حضور جویں تہاڈا ارادہ ہوئے، آپ نے فرمایا میں یزید دی بیعت نہیں کراں گا، کیونکہ یزید شریعت مصطفیٰ دا باغی ہے۔ آپ نے فرمایا کہ میں نے یقین بھی ہے اور میں سنیا بھی ہے کہ یزید شراب بھی پیندا ہے، معاذ اللہ زنا بھی کردا ہے، جوا بھی کھیلدا ہے، بے نماز بھی ہے۔ آپ نے فرمایا کہ میں نے اس گل دا بھی خبر ہوئی اور میرے دوستہ نے میں نے دسیا اور یقینی بات ہے کہ وہ کتیاں دے لڑائی بھی کراندا ہے، شریعت مصطفیٰ دیاں حداں نو پامال کردا ہے کہ سگی بہن اور سگے بھائی دی شادی نو بھی جائز سمجھدا ہے، یعنی کہ اسلام دیاں حداں نو نے پامال کر دیتا ہے۔ آپ نے فرمایا دین مصطفیٰ دا باغی ہے تے میں محمد دا دوتراواں، میں اپنا ایڈا پاک ہاتھ ایک بے دین دے ہاتھاں چکی میں دے دے ماں۔ آپ گھر تو شریف لے کے آئے تھے، سیدہ زینب میرے امام دی بہن نے بیکھا کہ ویر دا چہرہ پریشان ہے، قریب ہو کے تے عرض کر دیا نے ویرہ جڑا چہرہ مبارک لے کے گئے سو وہ چہرہ لے کے نہیں آئے، کیوں پریشان؟ آپ نے فرمایا بی بی میں انج لگ دے کہ مدینہ چھوڑنا پڑے گا۔ حضور کیوں؟ آپ نے فرمایا کہ یزید تخت نشین ہو گیا ہے کہ میں او دی بیعت کراں تے میں او دی بیعت نہیں کرنی تے میں یقین ہے کہ انہیں مدینہ طیبہ تے حملہ کر دینا تے میں نہیں چاہتا میرے نانے دے مدینہ طیبہ وچ میری وجہ تو خون ریزی ہو بے۔ آپ نے ارادہ فرمایا کہ میں مدینہ چھوڑ کے مکہ شریف چلا جاواں کیونکہ وہ من دخلہ کان آمنا، اللہ نے قرآن فرمایا جڑا مکے چ داخل ہو جائے او امن چاہ جاندے، اتھے جنگ بھی نہیں ہو سکتی، کوئی کسی نے قتل نہیں کر سکتا۔ آپ نے فرمایا کہ میرا جی کردہ ہون میں مدینہ طیبہ چھوڑ کے تے مکے چلا جاواں کدھر یزید مدینہ تے حملہ نہ کر دے۔ شام دا ویلہ تے میرے امام نے فرمایا عباس ویرہ جی بھائی جان، فرمایا علی اکبر قاسم جی بابا جان جی چچا جان۔ آپ نے فرمایا کہ سامان بندھو تے تیاری کرو، اسی آج ہی مدینہ طیبہ چھوڑ کے جا رہے ہیں۔ گرامی قدر حضرات سامان بندھیا جا رہے ہیں، اسی سارے لکھ روپیہ لگا کے مدینہ ویکھن جانے ہیں۔ اے او حسین جڑا پیدا بھی مدینہ چ ہویا، نانے دے موٹے تے بیٹھ کے انہیں بچپن بھی مدینہ دیاں گلیاں چ گزاریا، جوانی بھی مدینہ تے بڑھیپا بھی مدینہ آ گیا۔ گرامی قدر حضرات ادھی رات تک لوگ سامان بند رہے گھر والے، اچانک امام علی موقع دروازے بل ٹور پہ
ادھی رات ویلے سیدہ زینب فرماندیاں وے ویرا کتھے چلے ہیں رو کے فرمان لگے میرا دل کردا ہے میں چاہتی واری اپنے نانے نو مل جاواں سیدہ زینب فرماندیاں ویرا یہ تیرا نانا ہے میرا بھی نانا ہے چل دویں بہن تے بھائی کٹھے چلنے آؤ امام علی مقام تے سیدہ زینب ٹرے نکی جی سکینہ نے دوڑ کے اپنے بابا دی انگلی پکڑ لئی نوجوان ادھی راہوں ہاتھ وے لئی میرے امام اپنی بہن تے بیٹی نال نبی کریم دی قبر انبر تے آئے آکے اپنے نانے دی قبر نو کلاوا مارے آؤ اے روئی جاؤں رہے اتھروان دے نالو داڑی مبارک تارے ہو گئی تے نبی دی قبر تے ڈیکے کہن لگے نانا جڑے مدینے دیاں گلیاں وچ اپنے موڑیاں تے چک کے پھر دے رہے ہو سونے آج تیرا دوترا حسین او مدینے دیاں گلیاں چھڑ کے جا رہے آج عرض کر دے نانا تسا میرے لی ممبر چھڑے آسی سونے میں تیری عزت لی مدینہ چھڑ چلے آؤ ادھر مدینہ طیبہ دے کبوتران دی آواز آئی کبوتران بلوے کے پروان لگے کبوتروں کڈے نصیباں والے ہو میرے نانے دے روضے تے بس دے ہو تو انو منع کرنا والا بھی کوئی نہیں نالے رو رہے نالے عرض کر دے نانا میں مدینہ چھڑ کے ٹر چلے آجے پتہ نہیں مڑے آنا کہ نہیں آنا عرض کی تھی نانا ہوا بھی مدینیوں گزر دیاں نے سونے روک دا کوئی نہیں پرندے بھی گزر دینے روک دا کوئی نہیں ہوا بائیوں دیاں جاندیاں روک دا کوئی نہیں اپنے بھی آ رہے بیگانے بھی آ رہے 70,000 فرشتے صبح آؤں دینے 70,000 شام نہیں آؤں دینے سونے سارے ہی آؤں دینے جے نہیں رہ سکتا تیرا حسین مدینہ نہیں رہ سکتا عرض کی تھی سونے آئے ظالمہ دیا حکومتیں آ گئیاں سونے مدینہ چھڑ کے جا رہے آؤ سیدہ زینب نے نانے دی قبر نو کلاوا مارے آؤ عرض کر دیا نانا اٹھو سینے لالو زینب آئی ہے سیدہ سکینہ میرے آقا دی روزے دی جالی نو جپا مارے آؤ تے رو کے کہن دیئے جالی چمکے رو دے بالی تے کر دی عرض سکینہ کملی والیا چھوڑ چلیا آئی آج تیرا شہر مدینہ نوجوانوں امام حسین دی اکھ لگ گئی کملی والے خواب دے اندر آئے امام حسین نے بیکھیا میں چھوٹا جیا بچہ ماں میں اپنے نانا دی گودی جی پیا کھیڑنا میرے آقا نے سینے لگا کے فرمایا حسین پترہ روینا عرض کی تھی نانا جی میں نے قبر چنال رکھ لو حضور نے فرمایا پترہ نانا اجے قربانیاں دا ویلا پہ آیا ہوں دائی پترہ صبر کرنائی دنیا نے تیرے کلوں صبر سکھنائی جدو اکبر دی لاش چکنی پوے جدو اصغر دی لاش چکنی پوے جدو عباس دے ویر دے بادو کٹھے کرنے پیر پترہ روینا ان اللہ ما صابرین دے ورد کردہ جامی پترہ قربانیاں دا بیلا آ گیا میریاں تربیت آؤ پترہ آؤ میریاں بشارت آؤ انہاں دے پورے آؤں دا بیلا آئی امام حسین دی آنکھ کھل گئی نانے نے آکے بشارت بھی دے دیتی مدینہ چھڑا دے دکھ بول گئے انہاں نانے دا حکم یاد رہ گیا دویں بہن تے بھائی نانے دی قبر پہ اٹھے فرمان لگے بہنا آ جا جنت البقیع وچ چلیے جاندی واری اماں نو بھی مل جائیے ویر حسن نو بھی مل جائیے دویں بہن تے بھائی جدوں ماں دی قبریاں برتی آئے ماما والے ہو وہ بیٹی جاندی اور ماں دی قبر دے لیٹ گئی امام حسین اپنی ماں دی قبر نو چمٹ گئے عرض کی تھی اماں حسین چلے آجے پتہ نہیں مڑے آنا کہ نہیں آنا اماں جی بولے چلے معاف کرے آجے عرض کی تھی امی جان جڑے قرآن دیاں لوریاں دے رہے ہو او قرآن دیاں لاجاں رکھن جا رہے ہو
ہوئی سیدہ زہرا پاک دی قبر کم گئی قبر کی آواز آئی حسین رومینا پترا تمہیں ربا تڑپ جاندیا فرما دیا میں پتر حسین رومینا میں تیری ماں وعدہ کرنی ہاں جدو تیر تے تلواراں تے نیزے بھالے کھا کے تے زخمیوں کے گھوڑے تو زمین تے ڈگے گا پترا زمین تے نہیں ڈگن دے واگی تھلے فاطمہ دی جھولی ہوئے گی امام حسین اپنی ماں کلوں بھی دے آئے ہوئے نوجوان ویر حسن دی قبر تے گئے ایک روایت جی آدھائی حضرت امیر حمزہ دے مزار تے بھی حاضری دیتی راتو رات دویں بہن تے بھائی سارے انہوں مل کے جدو گھر تشریف لے کے آئے ادھر فجری ویلے دی اذانہ دا بیلائیں ہو گیا مدینے دے لوگ فجر دی نماز پڑھن مسجد نبی والے آ رہے ادھر مدینے والے مدینہ چھڑ کے جا رہے سارے مدینے میں جو کوہرام مچ گیا بی بی آیا کہ سیدہ زینب دے قدم پھڑ دیا نے بڑے ریاں امام حسین دے سامنے ہاتھ جوڑے نے جوانہ نے علی اکبر دا دامن پکڑے آؤ بچے سیدہ زینب دے سکینہ دے بچیاں بل بیخ دینے سیدہ زینب دے بچیاں بل بیخ دینے سیدہ سکینہ دے سامنے مدینے دیاں بچیاں نے ہاتھ جوڑے نے لوگ عرض کی تھی سونے لوگ مدینے تینوں ویکھنے ہوندے سونے مدینہ چھڑ کے کنوں ویکھنے چلے آئے فرمایا منو اسلام دی عظمت لی جانا پوے گا فرمایا منو تقدیر پہ باجا مار دی ہے فرمایا میں کربلا والا ٹر چلے آؤ نوجوانوں او کیسا ویلا ہے ہوئے گا آج بھی جدوں حاجی مدینے ٹر دینے نہ لوگاں چیخاں مار کے روندیاں بیکھے آؤ لوگ جدوں بساں وچ بیٹھ دینے لوگ شیشے کھول کے بڑی دور تک گنبد خضرا نو بیٹھ کے روندے رہندے او جڑا 40 دن مدینے گزارے آوے او دے کول مدینہ نہیں چھڑیا جاندا انہیں کیویں مدینہ چھڑیا ہوئے گا او جدی ماں بھی مدینے وسدی ہے جدا نانا بھی مدینے وسدا ہے جدا ویر حسن بھی مدینے وسدا ہے جدی کل کائنات مدینہ ہے او حسین کیویں مدینہ چھڑیا ہوئے گا آج لوگ جرمنی دا ویزا لین واسطے اپنا دین چھڑ دیندے ہیں حسین نے دسے آؤ میں تے دین واسطے اپنا مدینے برگا وطن چھڑی جا رہے آج او کیسا بیلا ہوئے گا جدو سیدہ زینب جڑے بیڑے وچ جمی تے پلی ہیں اس سیدہ فاطمہ دی بیٹی نے اپنی ماں زہرا دے حجرے نو جندرو جندراؤں مارے آؤ تے بے گھر والیاں دیاں چیخاں نکل گئیاں اے جندرے مارے گھرانوں زینب تے کر دی رو رو زاری وطنہ والے خیری وسو آج ساڑی کچھ تیاری زینب رضی اللہ تعالی عنہ جد ٹوریاں انٹاں تے کچاوے رکھ کے سامان بند دیتا گیا آج مدینے والے مدینہ چھڑ کے جاوے نوجوانوں جد سواریاں تے اہل بیت رسول بیٹھے نا تو سکتے سہری دے ویلے سفر نہیں کیتا اور جد مٹھی جی نیند دا ویلا ہوئے تے 5-5 تے 6-6 سال دے چھوٹے چھوٹے بچہ نو نیند دا خمار بھی ہوئے اکھوں وچ تو سواریاں تے بیٹھن لگیا پتہ بھی نہ ہوئے کتھے جانا تے شہر بھی مدینے ورگا چھوٹدا ہوئے تے نانے دا روزہ بھی چھڑنا ہوئے تے اے بھی یقین نہ ہوئے کہ مڑ واپس بھی ہونے اے حسین تو دی آل کو پوچھو نہ کہ میں روندیاں تے کڑے دکھڑے نال مدینہ چھڑیا ہوئے گا امام حسین رضی اللہ تعالیٰ نے ہو جدو مدینہ تے یہ بات ٹورن لگے نا سارے مدینے والے نے ترلے کی تے حضور نہ جاؤ آپ نے فرمایا میں نہیں چاہتا
کہ میرے نانا دے مدینہ طیبہ دے وچ خون ریزی تے فساد ہوئے، میں ہی مدینہ چھڑ کے ٹر جانا۔ سیدہ دانا لوگا بلبے کے فرما دیا انہیں بے سن لو شہر مدینے دیو لوکو، اے منو پیا عمر دا رونا، مڑ جد میں مدینے آنا میرے نال کوئی نہیں ہونا۔ امام علی مقام دا قافلہ جدوں مدینے تے ٹر جائے، سارے مدینے والے روندے نال نال ٹری جا رہے، نولو نوراز نوجوان رات دا نکا نکا دے رائے، جڑے بلے مدینہ طیبہ دی بستی تو باہر آئے، آخری والی حسین نے مدینے والے بیکھے آئے، فرما دینے شالا شہر تیرے ولنانا کدے تتی وانا آوے جان دیتے جان حسین دی اسے باری تر جاوے۔ روندیاں مدینہ چھڑیا، الغرض جب مدینہ تو باہر آئے تھے بیٹی سغرا دے سر تے ہاتھ رکھ کے فرمائے بیٹی جا تو شادی شدہ ہے، اپنے گھر والی ہے تو اپنے گھر جاتے اسی ہن چلنے ہیں۔ سیدہ سغرا میرے امام دی بیٹی نے بابا دے چہرے بل ویکھیا تے عرض کی تھی بابا میں نہیں جانا۔ میرے امام نے فرمایا بیٹی تو شادی شدہ ہیں اپنے گھر والی ہے، میں تینوں کیویں لے کے نال جاواں تے ہے بھی بیمار ہے تے بیٹی تیرے کو اتنا لمبا سفر نہیں ہوئے گا۔ اس بیٹی نے رو کے تے ایک باری بابا وال تے ایک باری علی اکبر ویر وال ویکھیا تے رو کے کہندی ہے بابا میرے کو اکبر باج تے نہیں لیا جانا، میں تے نہیں اکبر باہر جیت سکتی تے بابا میں نے سواری تے بٹھا کے بھی نہ کھڑو، میں اکبر دی سواری دے پیچھے پیچھے دوڑ دی چلی جاواں۔ میرے امام بیٹی نو پیار کری جا رہے تے بیٹی رو رو کے کہندی بابا سغرا مر جائے گی، مینوں نال لے جو بابا۔ میرے امام پیار کری جا رہے تے سغرا نو تسلیاں دے رہے۔ سیدہ سغرا ٹوری ٹوری تے اپنے ویر علی اکبر کو لائی، آپ بہن تے بھائی دا رشتہ ویکھ تے قریب آ کے نہ تے بہن نے پتہ نہیں اکھاں وچ ویر نو کیڑا پیغام دیتا۔ علی اکبر شہزادہ تڑپ کے اپنے بابا دی بارگاہ چاہے تے عرض کر دینے بابا تو ہاڈی بہن زینب جا سکتی ہے تے میری بہن سغرا نہیں جا سکتی۔ میرے امام نے پھڑ کے 18 سال دے پتر نو سینے نہ لایا، سینے لگا کے فرمان لگے اکبر پترا تیری بہن حسین دی بیٹی ہے تے میری بہن علی دی بیٹی ہے۔ پترا جیڑے منظر میری بہن نے ویکھ کے سہ جانے نہ تیری بہن کو برداشت نہیں ہوئے، پترا اپنی بہن نو ودیا کر۔ علی اکبر شہزاد نے جدو بابا دا جواب سنیا تے خدا دی حکمت سمجھ کے قریب آگے تے سغرا بہن نو سینے لگا کے متھا چومیا، فرمان لگے میں کوشش کروں گا 6 مہینے بعد آ کے تینوں بھی لے جاؤں۔ نوجوانوں قافلہ ٹریا نا تے میں کتاب اچ پڑھیا کہ سیدہ سغرا اسے مقام تے بیٹھ گئی ہیں جتھے علی اکبر دے قدمہ دے نشان لگے سن۔ اس بہن نو اپنے بھائی نال کوئی عجیب ہی جے پیار سے، علی اکبر تے لوٹ کے کربلا تو واپس نہ آئے، مگر تاریخ کربلا گواہ ہے سیدہ سغرا اس بہن نے ساری زندگی اپنے ویر دی اڈیکاں چ گزار دیتی کہ ہورے کدے میرا ویر انہاں راواں تو مڑ کے واپس آ جاوے جنہ راواں تو گیا سی۔ سیدہ سغرا روز پردہ دار بی بی حضرت ام سلمہ اپنی نانی دے نال مدینہ طیبہ تو باہر آوندیاں نے تے آ کے اس راہ ول ویکھدیاں جڑے راہ تو اکبر وعدہ کر کے گیا سی۔ ساری زندگی اس بہن نے بھائی دی اڈیکاں چ گزار دیتی۔ امام حسین مدینہ چھڑ کے مکہ شریف آئے، مکہ شریف تشریف لے کے آئے تے حج دے دن سن لوگ مکہ حج کرن آ رہے، مکی سمجھے کہ شاید امام حسین بھی حج کرن آئے۔
رات نو جدو کٹھے بیٹھے تے لوگا عرض کی حضور ہر سال حج کرن مکے آؤندے ہو، مگر اس بار انداز بڑا عجیب ہے۔ آپ نے فرمایا فرق کی؟ عرض کی حضور ہر سال مکے حج کرن آتے ہو پر قربانی دے جانور مدینیوں نال لے کے آتے ہو، اس بار آئے ہو پر قربانی لے کے نہیں آئے۔ میرے امام نے کوئی جواب نہیں دیتا، فرمان لگے اکبر بیٹا جی بابا، قاسم بیٹا جی چاچا جان، سامنے کھڑا کر کے تے جوان پترہ والی اشارہ کر کے فرمان لگے مکے والے قربانیاں لے کے آئے ہیں، آپ ایکھو قربانیاں لے کے آئے ہیں، پر اگے قربانی مکے چکردہ سا ہون قربانی کربلا جا کے کراگا۔ گرامی قدر حضرات وقت ختم ہو گیا، میں تو انہوں تھوڑا جا پس منظر پیش کر دیتا جوا کے کربلا دا۔ انشاءاللہ العزیز اگلے جمعہ المبارک نو اسی اتھو ہی بات دی ابتدا کرانگے، اور میں انشاءاللہ کوشش کرانگا اگلے جمعہ المبارک نو تانوں کربلا دے میدان دے وچ لے چلا اور شہادتاں کیویں ہوئیاں اس سلسلہ انشاءاللہ اگلے جمعہ المبارک نو میں